صابرہ دی اولادو خون بطولو خون رسولو صبر کر آئے اے زینب میں جا رہا ہوں مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر خدا کے دین کی خاطر نبی کے نام کی خاطر آؤ میرے مسلمان بھائیو میرے پیارے حسین آقا علیہ السلام دا نواسا اج گھر بار چھوڑ کے تپدی زمین دے اندر جا رہے نے آخری واری زینب نو فرمایا لے او حوالے رب دے مڑ مل لے ایک واری اس ملڑے نو یاد کرے سے تیرو سے عمرہ ساری میرے پیر حسین نے آواز دیتی عباس مینو گھوڑے تے سوار کراؤ نا مینو سواری تے بٹھاؤ نا ایک باری آواز دیتی کوئی جواب نہیں آیا دوسری دفعہ آواز دیتی کوئی جواب نہیں آیا خیمہ وچ زینب پاک کہندی نے ویرا عباس محمد دین تے قربان ہو گئے جے آج توانو اپنی بہن سوار کرائے گی سیدہ زینب نے اپنے ویروں سواری تے بٹھایا میرے پیر حسین سواری تے بیٹھے فرمایا سواریے چالنا ایک مرتبہ فرمایا سواری نہیں چلی دوسری مرتبہ فرمایا سواریے چلنا سواری نہیں چل رہی تیسری مرتبہ فرمایا سواری نہیں چل رہی حتیٰ کہ 71 مرتبہ فرمایا سواریے چل دی کیوں نے اگر پیاس لگیا جا فرات کنارے تے میں حسین پیدل چلا جاتا ہوں میرے اندر خون بطولے میرے اندر خون رسولے میں علی دا پتراں میں نبی دا لاڈلا نواساواں اے سواریے میں پیدل چلا جاتا ہوں سواری نے اٹھے منہ کیتا اللہ مینوں کوئی زبان عطا کرنا میں حسین دنال گل کراں اللہ نے زبان عطا کیتی سواری بول کے کہہ دیے حسین میں تے قدماں تے جانے واسطے کربلا دے وچ تیار ہاں لیکن میرے پیرا لے پاسے میت ویکھو نا 6 سال دی سکینہ پیرا نو پکڑ کے کہنیے گھوڑیا نہ چلی سواریے نہ چلی جیڑا بھی اٹھے گیا آئی واپس کوئی نہیں آیا میرا علی اکبر گیا ہے واپس کوئی نہیں آیا میرا علی اصغر گیا ہے واپس نہیں آیا اے سواریے اگر تو چل پویں گی میں یتیم ہو جاواں گی میرے باپ دا سایہ میرے تو اٹھ جائے گا نہ چلی میرے پیر حسین نیچے آئے اپنی شہزادی سیدہ زینب نو گلے لایا گلے لا کے فرمایا دھیے مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر خدا کے دین کی خاطر نبی کے نام کی خاطر میرے پیر حسین نے آخری واری الوداع الوداع کی تھی فرمایا زینب اللہ حافظ فرمایا شہربانو خدا حافظ حوالے رب دے میلے 4 دن دے اس دن عید
مبارک ہو سی جس دن پھر ملان گے۔ آؤ میرے مسلمان بھائیو اپنی تقریر ختم کرن لگیا، میرے پیر حسین تپدی زمین دے اندر آ گئے، کربلا دے وچ آ گئے، میدان کربلا دے اندر اعلان کیتا ہے، او کوفیو او یزیدیو دیکھو تے صحیح نہ تساں میرے نانے دا کلمہ پڑھیا ہے، اج تسی ساڈے مخالف ہو گئے ہو، ساڈے خون دے پیاسے ہو گئے ہو، کل میرے نانا نبی نو کی جواب دیو گے؟ آج بھی توبہ دا وقت نے، توبہ کر لو، توبہ دا دروازہ کھلا جے۔ یزید کہندے نا حسین ساڑے ہاتھ بیعت کر لے، اگر بیعت نہیں کردا لڑائی واسطے تیار ہو جا۔ میرے